رستے تو سنت دی مہک آوے اس رستے تو لنگنا چاہیدا جڑے رستے تو سنت دی مہک آوے اس رستے تو لنگنا چاہیدا ماشاءاللہ جی اہلاً و سہلاً مرحبا فضیلت الشیخ فاضل نجوان مقرر شیریں بیان حضرت مولانا قاری محمد عثمان فیصل آبادی صاحب حافظہ اللہ تعالی ماشاءاللہ مسجد کے اندر تشریف لائے میں بند کر دوں بس کریے چلو 10 منٹ قاری صاحب دے ہوندے ہیں سبق سنا لو جڑے رستے تو سنت دی مہک آوے اس رستے تو لگنا چاہیدا تے جڑا کتاب سنت دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیدا مختصر حمد و صلاۃ بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرشدین امام المجاہدین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ذاتی اقدس و اطہر و اعلیٰ اور والا واسطے حضرات دی وقار جڑا دور ساڑھے کلو گزر رہے ہیں اس دور دے اندر ایک فتنہ دوسرے لفظہ دے اندر انج کہہ لو ایک بت ساڑھے اندر بڑی تیزی دنال پرورش پا رہے ہیں وہ بت ہے کہ لوگ کی کہیں گے اے لفظ جڑا ہے نا یہ بت دی شکل اختیار کر چکے میں کوئی کام کرنا ہے تو دل دے اندر دماغ اندر یہ بات آنی کہ یار لوگ کی کہیں گے یہ ایسا بت ہے کہ جڑا نیکی کرنی نہیں دیتا شادیاں دا موقع ہوتا ہے شادی دے موقع تے ڈھول ڈمکا چلاندے نے منع کریے یار نہ انج کرو قاری صاحب معاشرہ نہیں جین دیندا لوگ کی کہن گے لے منڈے دے ویاہ تے جناب ڈھول بھی نہیں چلایا لوگ تانے دین گے لوگ کی کہن گے لے ایڈے ہی ماڑے سی کہ جناب ایک جناب بندے نو بلا کے ڈھول بھی نہیں چلا سکے تو داڑھی رکھ لے قاری صاحب کی کراں لوگ کہن گے بڑھا لگنا ہے میری بیگم کہے گی میں تے جوان نال بیاہ کیتا سی تے بابا لگدا ہے میری ساس کی کہے گی میرا سورا کی کہے گا میرے رشتہ دار کی کہیں گے کنبے قبیلے دے لوگ کی کہیں گے لوگ کی کہیں گے تو نماز کیوں نہیں پڑھتا پنڈ دا چودھری بندہ ہے انہوں کہہ دو نا کہ نماز پڑھ لے میں چودھری نماز پڑھا میں پہلی صف جے کھلو کے نماز پڑھ لی نا تے لوگاں نے کہا نا چودھری مسیتے بڑھ گیا اے جڑا بت ساڑھے اندر پالدہ پیا ہے یہ ایڈا وڈا بت ہے اور دوسرے لفظہ دے اندر اور آسان کر دے ماں یہ بھی شرک ہے وَنَهَا النَّفْسَ عَنِ الْهَوَىٰ شیخ محترم موجود نہیں اصلاح فرمان گے یہ بھی شرک ہے جڑا اسی کر رہے ہیں اسی سمجھنے کہ اسی بڑے پاک ہیں اس شرک ساڑھے اندر بھی آ رہے ہیں اللہ رب العزت دی ذات دے نال کسے نو شریک بنانا وہ بھی شرک ہے یہ بھی شرک ہے لوگاں دی پرواہ کرنی اللہ دی پرواہی کوئی ہویا شرک کے نہیں ہویا وابی اہل سنت دیوبند اہل تشیع سارے میری آواز سن رہے ہیں میں پیغام دیاں گا لوگو اس بت تو بچ جاؤ کتے او نہ ہوئے کہ اس شرک دی وجہ تو اللہ رب العزت سانو جہنم اندر نہ چھوڑ دے بھی
آئیے ذرا صرف 2 مثالاں، میں وقت زیادہ تو نہیں لینا چاہتا سی، صرف 2 مثالاں مختصر وقت دے اندر 10 منٹ دے اندر انشاءاللہ اپنی بات نو سمیٹاں گا۔ 2 مثالاں جنہ لوگاں نے اے دل دے اندر کڑ دیتا کہ لوگ کی کہن گے، اللہ نے انہاں نو عظمت کیسی عطا فرمائی۔ ذرا توجہ کرنا، غور کرنا۔ میرے جوڑ تو ساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازل ہون والا اللہ رب العزت دا قرآن بیان کرد۔ اللہ فرماندے نے ثم جعلناک علی شریعت من الامر فاتبعها ولا تتبع اهواء الذین لا يعلمون۔ اللہ رب العزت فرماتے نے اے کائنات دے لوگو، دنیا دے لوگو، اسی شریعت نو تہاڈے واسطے ضابطہ حیات بنایا ہے۔ انسان نو پیدا کر کے اللہ نے شتر بے مہارا نہیں چھوڑیا، بلکہ اللہ تعالی نے انسان دے رہنمائی واسطے انبیاء دا سلسلہ چلایا، انبیاء دے اوپر شریعتاں نو نازل فرمایا، انبیاء دے بعد اصحاب آئے، تابعین آئے، تبع تابعین، آج دا دور آیا، آج دے دور دے اندر علماء کرام موجود نے، کوئی مسئلہ سمجھ نہیں آمدہ، دوڑ کر کے اپنے عالم دین دے کول جا کر کے پوچھنا۔ اللہ رب العزت نے شریعت نو بنایا ہی اس واسطے وے، انو سمجھنا ہے، ادھتے عمل کرنا ہے، بت نہیں پالنا، اے نہیں پرواہ کرنی لوگ کی کہن گے، بلکہ جدو مسئلہ نہیں سمجھ آیا دوڑ کر کے مسجد دے اندر آنا ہے، قاری صاحب دے سامنے معدبانہ انداز دے اندر بیٹھ کر کے مسئلہ سمجھنا ہے۔ اے نہیں سوچنا میری تے جناب عمر 30 سال ہو گئی، میں غسل دا طریقہ قاری صاحب دے کولوں پوچھاں گا، قاری صاحب کی کہن گے اے بت نہیں پالنا، میں داڑھی رکھ لواں، لوگ کی کہن گے میں نماز پڑھ لواں، لوگ کی کہن گے مولوی مسجد دی صفائی کر دے وے، او دے دل دے اندر بھی بت پیدا ہو جاندہ ہے، لوگ کی کہن گے مسجد دا امام ہو کر کے صفائی کرتا بھی ہے، مسجد دا امام ہو کر کے مسجد دیاں جناب صفا چکدا بھی ہے۔ نہیں نہیں انج نہیں سوچنا، بلکہ جدو سوچنا ہے اے سوچنا ہے کہ یار اگر میں نیکی نہ کیتی، عمل نہ کیتا، عمال نامے دے اندر نیکی نہ لکھی گئی، اللہ دی عدالت دے اندر جانا ہے، اللہ رب العزت کی کہن گے بندیا کو نیکی نہیں لے کے آیا، اللہ رب العزت کی کہن گے قیامت والے دن حوض کوثر تے جانا ہے، نبی پاک کی کہن گے ظالمہ تو تے چہرے تے سنت دا قتل کردہ آیا ہے، تو میری سنت دا قتل کر کے لوکاں دی پرواہ کر لئیے، جہاں چلا جا میرے کل کچھ بھی نہیں ہے گا۔ آج ادرات دی وقار گالوں سمیٹن دی کوشش کراؤ۔ سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ انہاں دا خلافت دا وقت امیر المومنین نے 22.5 لاکھ مربع میل دے مالک نے، حضرت امیر المومنین نے بیت المقدس فتح ہو گئے، اللہ اکبر اللہ، لوکاں نو بھیجیا جاؤ جا کر کے یہودیاں دے نال گل تے کرو نا، عیسائیاں نال گل کرو نا۔ بیت المقدس دے اندر صحابہ کرام دا قافلہ پہنچیا ہے، حضرت امیر المومنین تک پیغام پہنچایا گیا، فرمایا امیر المومنین جی کافر لوگ، یہودی لوگ، غیر مسلم توڑا بڑی جناب بے دردی نال انتظار کر دینے، بڑی جناب انتظار کر دینے، انج کرو نا جلدی تسی بھی آ جاؤ نا۔ حضرات دیوکار توجہ کرنا، گل تے غور کرنا،
حضرت امیر المومنین تر پینے ایک غلام لیے آپ چلے پینے کپڑے پائے نے مفسرین فرماندے نے اے جڑا جسم دے اوپر پایا لباس امیر المومنین دا 70 پیوند لگے نے امیر المومنین دے لباس تے جا رہے نے حضرت ابو عبیدہ بن جراح بیت المقدس دے اندر امیر المومنین دا انتظار کر دے پہنے حضرت امیر المومنین جاندے نے وقت دا حکمران جاری ہے 22.5 لاکھ مربع میل دا مالک جاری ہے جناب ماڑا جا گھوڑا ہے ایک غلام لے ہے آپ جا رہے نے رستے دے اندر چل دیا ہویا کدی آپ سوار ہوندے نے کدی غلام نو سوار کر دے نے انج سفر دیاں مدلاں طے کر دیاں بیت المقدس دے قریب پہنچے نے حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ نے انتظار کیتا حضرت امیر المومنین دا انج ویکھیا سامنے امیر المومنین آمدے پہنے حضرت ابو عبیدہ بن جراح جلدی دوڑ کر کے اگے گئے نے انج سوٹ لے آئے اعلیٰ سوٹ لے کر کے امیر المومنین نو پیش کیتا ہے فرمایا امیر المومنین جی اے تواڈے جسم تے جڑا لباس پہنے ہے ایدے تے پیوند لگے نے ٹاکیاں کٹ کٹ کر کے لگائیاں گئیاں نے امیر المومنین جی لباس اتار دیو اے شہانہ لباس پہن لو نا آج دے دور دے اندر ہنج سمجھ لو پینٹ کوٹ پہن لو آج دے دور اندر شیروانی پہن لو جڑا بندہ شیروانی پہن دے آلہ لباس پہن دے کرنڈی دا لباس پہن دے لوگ کم دے یار بڑی آلہ بندہ ہے چودری بندہ ماڑا جا سوٹ پال بینا حکم دا جی میں اگر کرنڈی نہ پائی لوگ کی کہنگے آتے نو وقت دا حکمران بخاما آتے نو 22.5 لاکھ مربع میل دا بادشاہ بخاما امیر المومنین نے امیر المومنین فی الوقت نے حضرت ابو عبیدہ بن جراح نے جو کپڑے لے کر کے آتے نے فرمایا امیر المومنین اتار دو لباس شہانہ لباس پہن لو میں تنج کمانگا کیا دیکھون گے امیر المومنین جی غریباں والا لباس اتار دیو کرنڈی دا سوٹ پہن لو امیر المومنین جی اے پھٹیا پرانا لباس اتار دیو شہانہ لباس پہن لو حضرت امیر المومنین کہن لگے امیر المومنین جی لباس بھی اعلیٰ ہونا چاہی دے کیوں پتہ چل جائے کیوں نانو امیر المومنین آمدے پہنے پتہ چل جائے یہودیاں نو کو بادشاہ دا پہ آئے حضرت امیر المومنین دا جواب اپنے دل دیاں تختیاں تے نوٹ کر کے لے جا تو جو کہنا ہے لوگ کی کہیں گے میں جناب عام لباس پہنا گا میں جناب داڑھی رکھاں گا لوگ کی کہیں گے میں مسجد کے اندر اذان کماں گا لوگ کی کہیں گے ویکھنا امیر المومنین دا جواب فرماندے نے ابو عبیدہ امیر المومنین جی لباس بھی پہنو سواری بھی بدل لو آپ سوار ہو جاؤ حضرت امیر المومنین دی آنکھاں چون جو نکل آئے دے کہندے رہے لوگو تسی کہندے ہو لوگ کی کہیں گے میں امیر المومنین کہنا وا اللہ دی قسم اٹھا کے کہنا وا لوگو اگر میں شہانہ لباس پہنیا اگر میں اعلیٰ سواری لے لئی اگر میں شاخانہ لباس پہن کر کے بیت المقدس دے اندر جاواں گا لوگ تعریفاں کرنگے میں امیر المومنین لوگاں دی پرواہ نہیں کردا اگر میں اعلیٰ لباس پہنیا میری حکمرانی دے اندر کسے بندے نے عام لباس پہنیا پھٹیا پرانیا لباس پہنیا کل اللہ دی عدالت ہوئے گی میں عمر دا گریبان ہوئے گا اس بندے دا ہاتھ ہوئے گا اے بندہ اٹھ کر کے کہے گا امیر المومنین جی تسی تے لباس اللہ پہن لیا تسی تے شاخانہ لباس پہنیا میں توڑی حکمرانی دے اندر بھوکا مر گیا تسی کی کیتا ہے میں عمر فاروق ڈرنا رب دی عدالت دے اندر اگر رب نے پوچھ لیا اے عمر تیری عدالت دے اندر تیری حکمرانی دے اندر ایک غریب بندہ بھوکا مر گیا تو لباس پہنیا میں رب نو کی جواب دیاں گا امیر المومنین
امیر المومنین 22.5 لاکھ مربع میل دا بادشاہ ہے، ڈردا کس ذات تو پیا اسی کہ تو ڈرنے میں منڈے دے ویاہ تے ٹول نہ لے کے آندا ایدی پھپھی نے نہیں آنا، ایدے چاچے نے نہیں آنا، ایدے فلاں رشتہ دار نے نہیں آنا، جے میں ڈھولے والے نہ بلائے فلانا رشتہ دار ناراض ہو جائے گا، آج بڑھیاں دے ناک ہی نہیں رہندے اور تیرا ناک نہیں رہندا، ادھر بھی دیکھنا امیر المومنین اللہ رب العزت نے پھر کیسی عزت عطا کی تھی ہے۔ اللہ اکبر، اللہ اللہ، توجہ کرنا، دل دے اندر لوگاں دی پرواہ نہیں کی تھی بلکہ اللہ رب العزت دی پرواہ کی تھی ہے۔ چل پہنے اس لباس دے اندر چل دے پہنے، حضرت امیر المومنین بیت المقدس دے سامنے پہنچے نے، بیت المقدس دے اندر یہودی انتظار کر دے پہنے، ویکھے دوروں آم دے پہنے امیر المومنین آپ چل دے پہنے، غلام سواری تے سوارے، آپ جناب زمین تے پیدل چل دے نے، پھٹیا پرانا لباس پہنے چل دے پہنے، اور سامنے امیر المومنین آم دے پہنے، یہودیاں نے ویکھی ہے انج چاپیاں تے لے کر کے کھڑے ہو گئے نے، اے اللہ دیا بندیا ہاتھ بن کے گزارش کرانگا لوگاں دی پرواہ نہ کریا کر بلکہ اللہ دی پرواہ کرنا، میں نو رب کی کہے گا، میں نو رب میرے کولو سوال کی کرے گا، اے جدو تو انج کرے گا آ ویکھنا پھر اللہ تینو انج عزت عطا کرے گا جو اللہ نے امیر المومنین نو عزت عطا کی تھی ہے۔ سامنے امیر المومنین ہم دے پہنے انج چاپیاں لے کر کے کھڑے ہو گئے نے، چاپیاں امیر المومنین آئے نے قریب انج ہاتھ تکے کر دیتا ہے، فرمایا امیر المومنین چاپیاں پھاڑ لو بیت المقدس تواڈا ہے، کہنے لگے گل کیتی کوئی نہیں، گل پوچھی کوئی نہیں، گل دسی کوئی نہیں، کہنے لگے اللہ دی قسم ہے اسی اپنی کتاب دے اندر پڑھئے جڑا امیر المومنین ہوئے گا، جڑا فی الوقت ہوئے گا مسلمانہ دا بادشاہ ہوئے گا، چلدہ زمین تے ہوئے گا، آپ پیدل ہوئے گا، غلام سوار ہوئے گا، اسی اپنی کتاب دے اندر پڑھئے اللہ نے تو انہوں عزت عطا کی ہے، اسی بغیر گل کی ہے تو اڈے ہاتھ بیت المقدس کر دیتا ہے۔ جنگا لڑیاں نے کو فیرن کی ہے، کو ڈھول ڈمکا چلایا نہیں چلایا امیر المومنین نے، کیوں دل دے اندر ایک کو ڈر سی کہ میں نو رب میرا کی کہے گا۔ اللہ اکبر، اللہ اللہ، حضرات تیزی وقار اس واسطے کٹو پت اپنے دل دی اندروں کے لوگ کی کہن گے آ گل سناما گل مکاوا۔ اللہ اکبر، اللہ، امام ابن جوزی رحمت اللہ کے تعالیٰ لے انہوں نے اپنے کتاب دے اندر الاخبار الازکیاب دے صفحہ 174 دے اپنے واقعہ نقل کیتا ہے، حضرت امیر المومنین حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ خواب آیا، خواب دے اندر کی بیک دینے، خواب دے اندر کی سن دینے، یہودیاں دی نا جدو عبادت دا وقت ہندہ عیسائیاں دی وہ ناکوس دی جس طرح آج نا آج کل وہ پھوک نہیں جڑی پھوک مارن واسطے ہندی ہے یا جناب دوسری سمجھ لو توتی واجے سمجھ لو، وہ جدو انہاں دی عبادت دا وقت ہندہ تو دو نا آواز کٹ دے، توتی دی آواز کٹ دے تو لوگاں نو پتہ چل جاندہ کہ نماز دا وقت ہو گیا، عبادت دا وقت ہو گیا۔ اللہ اکبر، اللہ، حضرت امیر المومنین حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نو ایک دن خواب آیا، خواب دے اندر ویکھی ہے آواز سنیے ناکوس دی آواز سنیے، بڑی پریشان، دوسرا دن ہویا پھر آواز آئیے، تیسرا دن ہویا پھر آواز آئیے، نوجوانوں نو کٹھیاں کر لیا، امیر المومنین نے لوگ جمع ہو گئے نے، سارے سامنے آ گئے نے، حضرت امیر المومنین فرمان دے نے اوے اللہ دیو بندے انج کرو نا 3 دن ہو گئے نے میں نو خواب آمدہ بھی ہے، عیسائیاں دی ناکوس دا آواز آمدی ہے میرے کان دی اندر پہندی ہے، میں بڑا ہی پریشان آ، انج کرو نا ایک نوجوان اٹھ کر کے یہودیاں دے عیسائیاں دے گرجے دی اندر جا کر کے اذان کبھی نا، ایک نوجوان اٹھی ہے اور نوجوانوں تو تے پرواہ کرنا
लोकां दी, तू परवाह करना है अपनी सस दी, तू परवाह करना है अपनी बेगम दी, तू परवाह करना है अपने कुनबे कबीले दी। आ तेनू एक नौजवान बखावा, उठे नौजवान, माड़ी जी सेहत माड़ी जी जान है, उठ पिया अमीरुल मोमिनीन दे सामने, कहन लगा अमीरुल मोमिनीन दी मैनू इजाजत दियो ना, मैं ईसाइयां दे गिरजे दे अंदर जा करके अजान कवांगा। हजरत अमीरुल मोमिनीन फरमाते ने, और नौजवाना बह जा, तू की करना है, तेरी ते सेहत माड़ी है, तू की करना है, तू ते लोकां कोलों डर जाएगा, तेरे दिल दे अंदर ख्याल आ जाएगा लोग की कहेंगे। कहन लगा अमीरुल मोमिनीन जी इजाजत देना तुहाडा काम है, ईसाइयां दे गिरजे दे अंदर जा करके अजान देना मेरा काम है। चला गया नौजवान, जा करके ईसाइयां दे जनाब गिरजे दा दरवाजा खड़काया। वो कहन लगे मंद कलबाब कौन है दरवाजा खड़कान वाला? नौजवान कहंदा मैं अमीरुल मोमिनीन दा भेजा होया कसदा। हजरात जरा तवज्जो करिया जे, अपने दिल दियां तख्तियां ते नोट करके ले जाना पैगाम फकीर दा। ए नौजवान पहुंचे अदालत दे अंदर, इधर नौजवान अंदर दाखिल होंदा पिया, इंज चलदा रहे, सामने जनाब ईसाइयां दा बादशाह बैठा है, इन्हां दा पोप बैठा है, सारे वारी खड़े ने, अपने आप अंदर तलवारां ले करके खड़े ने, अपने आप अंदर नेज़े ले करके खड़े ने, उस दौर दा जड़ा सब तो आला असला वो ले करके खड़े हो गए ने। ए नौजवान चलदा चलदा आए अमीर बादशाह दे सामने, ईसाइयां दे जनाब पोप दे सामने आ करके कन्ना दे अंदर हाथ ले लेने ते आवाज कर दी अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। ए अजान कह रहे है, करीब सी के नौजवान तलवार दे नाले दे टोटे कर देंदे, करीब सी के नौजवान दे टुकड़े करके जमीन ते बिछा दिता जांदा, करीब सी इस नौजवान दी गर्दन थम तो जुदा करके जमीन ते रख दी जाती, करीब एक इस नौजवान नू कत्ल करके जमीन ते बिछाया जाता। ईसाइयां दे पोप कहन लगा नौजवान रुक जाओ, ठहर जाओ, कुछ नहीं आखना इस नौजवान नू। अजान मुकम्मल हुई है, नौजवान नू बादशाह ने करीब बुलाया है और नौजवानों दिल दियां तख्तियां पे हाथ, अपने दिल दियां तख्तियां ते नोट करके ले जाना, अपना ईमान वेखना, उस नौजवान दा ईमान वेखना। तू ते लोकां दी परवाह करके अपने ईमान तो हथ दो बहना है, तू ते लोकां दी परवाह करके गुनाह कर जाना है, तू लोकां दी परवाह करके ईमान छड़ जाना है। आ वेखना लोकां दी परवाह नहीं कीती। बादशाह कहन लगा नौजवाना तेनू मेरे कोलों डर नहीं लगा, तू जदों अजान कहिए तेनू मेरे कोलों डर नहीं लगा, करीब सी कि नौजवान तेनू कत्ल कर देंदे, करीब सी कि नौजवान तेरी गर्दन दम तो जुदा करके रख देंदे। और नौजवान ने कहा ओए अपने दिल ते हाथ रख के जरा सोचा जे उस नौजवान दे जुमले कैसे बड़े जुमले ने, एडे बड़े जुमले ने, एडा बड़ा पैगाम दिता है नौजवान ने। कहन लगा बादशाह तेरे खबारी 10 होंगे, तेरे खबारी 15 होंगे, तेरे खबारी 100 होंगे, तेरे खबारी 200 होंगे, तेरे बारी 500 होंगे, मैनू मारनगे, मैनू कत्ल करनगे, मेरी तन तो जुदा गर्दन कर देंगे, मेरे टुकड़े कर देंगे, मर जावांगा। लेकिन नौजवाना ओए बादशाह गल सुनना, तू ते जनाब 10 बंदियां दा बादशाह है, तू तो 100 बंदे दा बादशाह है, तू 200 बंदे दा बादशाह है, तू जनाब 500 बंदे दा बादशाह होएगा। ओए मैं तेरे कोलों डर जावां, तू मेरे कोलों नहीं डरदा, मैं तेरे कोलों किंज डर जावां। ओए मैं ते उस बादशाह दा नाम लिया है जेड़ा बादशाह पूरी कायनात दा बादशाह है, पूरी कायनात दा शहनशाह है।